شام دا زندان۔ رت روون آلے امام سجاد، رت پونجھن آلی بھین سکینہ دا جنازہ، کڑیاں آلے ہتھاں تے رسیاں آلی بھین دا جنازہ۔ کوئی نہ اٹھیوے، بہہ کے سر تے ماتم دا پرسہ۔ پتہ لگے مصائب دی معراج اے۔ ہک قدم چیندا اے، کوئی بی بی آہدی اج غازی ہووے، کوئی بی بی آہدی اے اج حسین ہووی ہا۔ میرے مولا، شام دی گلی دا موڑ ولے نیں، جھولیاں پھیلا لو۔ اصغر دی ماں آئی ہوئی اے۔ کون آہدا اے، کون اے؟ ہتھاں تے کیندا جنازہ چائی ودا اے؟ رت روندا اے تے رو کے آہدا اے، میکوں لوگو سجاد آہدن، میں موئی ہوئی بھین چائی ویندا۔ بہت یار۔ ہائے، اے گٹھڑی نہیں، جنازہ ہے۔ بابا جی، میرا دل آہدا اے، ہاں تاں میں گناہگار، پر بھین بھرا میری موڑی کدی نہیں۔ اللہ دے جہان وچ واحد سجاد اے۔ اگلی گلی دا موڑ، بہہ جا، میں تینوں سین دا واسطہ پایا اے، بہا دیو۔ سین دا واسطہ، بندیاں نوں پتہ لگے مصائب دی عطا کی ہوندی اے تے مومن دے دل وچ درد کی ہوندا اے۔ ہک گلی دا موڑ ولین، کجھ عورتاں آہدیاں نیں، وے کیندی موئی ہوئی بھین دا منہ وکھا۔ او بھیکے وال آلیا، جیویں عورتاں ڈٹھا اے تاں میلا کفن آہی۔ وے کیہو جیہا بھرا اے، بھین نوں کفن نہیں پوایا، ماتم دا پرسہ۔ رنا اے تے رو کے آہدے، مسافر میں آ مدینے دا ہے، میں تھے اتنی ہن بابا غریبی ہے، ہائے کفن دی جا۔ یا حسین آکھ کے رووو، یا حسین آکھ کے رووو۔ تساں فرمائے تسی ڈیرے توں آئے ہو، ہر علاقے دا بندہ موجود ہے۔ ہک گل دا جواب دیو، اللہ نہ کرے، جداں قیدی، سزائے موت دا قیدی، جس نوں ہتھکڑی مار کے عدالت لے آون، جداں جیل دے اندر پہنچ جاوے، جیڈا وڈا مجرم ہووے، ہتھکڑیاں کھل ویندیاں ہن۔ بھین دی قبر دا نشان مٹا کے آ میرا مولا دعا کر۔ باقر نوں ہاں نال لا کے آہدے، کوئی قیدی جے مر جاوے، ہائے، اوندے زیوراں لہائے ویندن، ہائے انہاں رسیاں۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ پاک سین دے ناں تے بہہ جاؤ، بہہ جاؤ ویرو، بہہ جاؤ۔ انہاں مومناں دے دل دا درد ویکھو۔ میں نوکر ہاں، بہہ جاؤ سین دے ناں تے۔ بابا جی، 1 منٹ دی زحمت۔ بہہ جاؤ یار۔ روندا او جیندا کوئی نقصان ہووے۔ اے واحد غریب ویر اے۔ او لاہور آلیو، جس بھین دی قبر دا نشان مٹایا، کرو جتنا ماتم کرنا نے، عرش دو سجاد ڈٹھا اے، اکھاں وچ غیرت دا خون اے، تڑپ کے پیا آہدے، خداوندا، قبر راوی ہے، رہی اے ڈردی شمر کولوں، ہائے متاں ایکوں۔ سید آہدے، خداوندا، قبر راوی ہے، رہی اے ڈردی شمر کولوں، ہائے متاں ایکوں او آ مارے نشان۔